صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے، تیرا بھی رب میرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے۔ صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے، تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے۔ جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے، اور جو تھے ہمراز ہجرت میں وہ اب سوئے ہیں پہلو میں۔ اگر شک ہو تو روزے پر نظر ایک بار ہو جائے۔ صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے۔ خالق کائنات دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون۔ کون؟ میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ جنہاں نے غزوہ احد دے اندر آمینہ بلال علیہ السلام تو تن من دھن قربان کر دیتا، کدھر میرے آقا تو جانا لٹائیا۔ حضرت عمر بن جموع رضی اللہ تعالی عنہ جنہاں دا میں پچھلے جمعہ اندر تذکرہ کر چکیا، جنہاں نے میرے محبوب پیغمبر تو جانا لٹائیا۔ حضرت جلیبی ورگے میرے پیغمبر دے یار جنہاں دا میں تذکرہ کر چکیا وا، غزوہ احد دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام دے یار حضرت ابو دجانہ ورگے جنہاں نے اپنیاں جانا لٹا دی دیا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے نبی پاک تو اپنیاں جانا لٹا دی دیا نے، جنہاں نے تن من دھن قربان کر دیتا سونے پیغمبر تو۔ آئیے میں اپنے مضمون نو اگے پڑھانا چاہنا وا، بڑی لمبی لسٹ شہدائے غزوہ احد دی۔ غزوہ احد دے اندر میرے پیغمبر علیہ السلام نے صحابہ نے سونے پیغمبر نال محبتاں دا انداز، محبتاں اس انداز دے نال کیتیاں صحابہ نے، پیار اس انداز نال کیتا نبی پاک دے نال۔ صحابہ کرام نے اپنیاں جانا لٹا دیتیاں سونے پیغمبر دے، اپنا تن من دھن قربان کر دیتا سونے پیغمبر دو۔ آئیے توجہ کیجئے، بڑے مفصل طریقے دے نال میں نبی پاک علیہ السلام دے ایک صحابی دی گل کرنی چاہنا ہو جنہ غزوہ احد دے اندر نبی پاک علیہ السلام دے نال مارکا لڑیا۔ کی نام ہے اس صحابہ کرام دے وچو؟ اس نوجوان دا نبی پاک علیہ السلام دا اے دودھ شریک ویر بھی لگدا ہے، نبی پاک علیہ السلام دا جانثار ہے، نبی پاک دا حبدار ہے، نبی پاک دا وفادار ہے، نبی پاک دا صحابی ہے نا۔ اے کون ہے؟ نبی پاک دا چچا لگدا ہے، حضرت امیر حمزہ صاحبہ کو رضی اللہ تعالی
رضی اللہ تعالی عنہ حضرت امیر حمدان انج میدان احد دے اندر کون حضرت امیر معاویہ کیویں حضرت امیر معاویہ نے نبی پاک دا لڑ پھڑیا ہے کیویں نبی پاک دے نال قدم ملایا کہ سمداز دے کن حالات دے اندر توجہ کریا جے کون حضرت امیر حمزہ نے رضی اللہ تعالی عنہ جدو میرے آقا علیہ السلام تے انج آسمانہ تو پہلی وحی آ گئی ہے جبرائیل فرماندے نے اقرا بسم ربک الذی خلق فرمایا سونے پڑھونا فرمایا میرے آقا نے ما انا بقاریل جبریل میں پڑھیا نہیں مینوں نہیں پڑھنا آندا پھر حضرت جبرائیل فرماندے نے اقرا سونے پڑھونا ما انا بقارین میں پڑھیا کوئی نہیں حضرت جبرائیل نے سونے پیغمبر نو سینے دے نال لگایا میرے آقا پڑھتے نے اقرا بسم ربک الذی خلق پہلی وحی تو بعد میرے آقا صفا پہاڑی تے کھڑے ہو کے میرے آقا نے توحید دا اعلان فرما دیتا ہے صفا پہاڑی تے کھڑے ہو کے میرے آقا نے توحید دا اعلان فرما دیتا نبوتم دا اعلان میرے آقا نے فرما دیتا میرے آقا نے لا الہ الا اللہ دیاں دعوتاں شروع کر دیتیاں نے ایک وقت ایسا بھی آیا وہ سارے مکے والے میرے آقا دے دشمن بن جامدے نے وہ سارے مکے والے میرے آقا دے ویری بن جامدے نے انج مکے والے چل دے کافر سارے میرے آقا دے چچا ابو طالب دے کول آ جامدے نے ابو طالب تیرا بھتیجا ساڈے خداواں غلط کہندا ہے تیرا بھتیجا ساڈے خداواں مندہ بولدا ہے ساڈے خداواں دیاں گستاخیاں کردا ہے اے نہ ہووے اسی تیرے بھتیجے دے نال کوئی غلط رویہ اختیار کر لئیے میرے آقا نے میرے آقا نو میرے آقا دے چچا جال میرے آقا دے چچا ابو طالب نے بلایا ابو طالب کہنے لگا اے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم انہاں سارے مکے والیاں دے سارے مکے والیاں دے نال لڑیا تے نہیں جا سکدا انہاں مکے دیاں چودھریاں دے ساریاں دے نال متھا تے نہیں لایا جا سکدا تو اپنے سکم تو بعد آ جا تے دعوت نو چھڑ دے اس پیغام نو چھڑ دے لا الہ الا اللہ دی دعوت نو چھڑ دے میرے آقا علیہ السلام فرماندے نے اگر اے مکے دے کافر میرے ایک ہاتھ دے اندر چن لیا کے رکھ دے ایک ہاتھ دے اندر سورج لے آ کے رکھ دے میں پھر بھی اپنی دعوت تو پیچھے نہیں ہٹاں گا میں پھر بھی اپنی دعوت تو پیچھے نہیں ہٹاں گا میرے آقا علیہ السلام نکل کہہ کے تے نکل پئے نے میرے آقا علیہ السلام دیاں کھاں چوانزو میرے آقا زارو قطار روم دینے پہ تے میرے آقا سوچ دے ہونگے کاش آج میرا ابو زندہ ہوندہ تے میرے حوصلے بد جام دے میرا ابو بھی مینو حوصلے دیندہ میرا ابو میرے نال میرے سوکھے بیلیاں دی اندر کھڑا ہوندہ میرا ابو عبداللہ میرے اوکھیاں بیلیاں دی اندر کھڑا ہوندہ کس دی جرت ہوندی میرے ابو دے ہوندیاں میرے نال کوئی گل کر جاوے جدو اولاد نو کوئی گل کرے نا تے باپ جلدی دے نالو دے سامنے کھڑا ہو جامدہ ہے اور میرے اولاد نو نہیں میرے نال گل کر کی کرنی چاہمدہ ہے میرے آقا ابو دیاں یادم دے اندر غم زدہ تے پریشان تے اکھاں چو انسو سے زارو قطار میرے آقا روم دینے پہ انج میرے آقا چل دے انج صفا پہاڑی تے بہ گئے تے میرے آقا نے انج ذکر شروع کر دیتا ہے اللہ دیاں تعریفاں شروع کر دیتیاں نے انج ابو جال آیا میرے آقا دے کول میرے آقا علیہ السلام نو انج ابو جال نے مندہ بولنا شروع کر دیتا توجہ کرے آجے
ذرا بیدار ہو کے سنیا جے نبی دیو دیوانے ہو تے پروانے ہو توجہ کریا جے انج میرے آقا صفا پہاڑی تے اللہ دی یاد اندر مصروف نے اللہ دی یاد اندر مصروف نے ابو جال آیا ہے میرے آقا نو ممدہ بولنا شروع کر دیمدہ ہے میرے آقا نو نعوذ باللہ گانا کڑنیاں شروع کر دیمدہ ہے میرے آقا خاموش نے تے اللہ دی یاد دے اندر مصروف نے اللہ دے ذکر اذکار دے اندر مصروف نے انج ابو جال نے پتھر مارے آؤ میرے آقا دا سر مبارک زخمی ہو جامدہ ہے میرے آقا دے سر مبارک جو خون نکلے آؤ انج خون دا فوارم نکل دے تے میرے آقا نے انج اپنا سر مبارک پکڑے اب تے زمین تے بے جام دینے اے ایک لونڈی نے سارا منظر ویکھے آؤ تے دوڑ دی میرے آقا دے چچا امیر حمزہ دے گھر چلی جام دیئے دروازہ کھڑکھٹایا ممدکل باب کون دروازے تے کیڑا دروازہ کھڑکھٹانو والا میں لونڈی آئیاں میرے آقا علیہ السلام دے چچا امیر حمزہ کی تھے نے فرمایا ضرب تے امیر حمزہ تے کر کوئی نہیں لونڈی نے انتظار کیتا ہے میرے آقا علیہ السلام دے چچا امیر حمزہ دا انج حضرت امیر حمزہ شکار تو واپسی آئے نے انج شکار تو واپسی آئے حضرت امیر حمزہ لونڈی نے سارا واقعہ حضرت امیر حمزہ نو دسیا اے سارا واقعہ حضرت امیر حمزہ نو سنایا تے نال لونڈی کہن لگی کاش اج محمد دا ابو زندہ ہوندا صلی اللہ علیہ وسلم کاش اج اس سونے پیغمبر دا والد زندہ ہوندا کیوں کوئی محمد نقصان پہنچا کے چلا جا کوئی سونے پیغمبر نو کیویں کوئی تکلیف دیمدا حضرت امیر حمزہ نو غصہ آخر خون ہے نا خون جوش دے اندر آیا حضرت امیر حمزہ جلدی دے نال انج دوڑ دے جم دینے پہ تے غصے دے نال حضرت امیر حمزہ دا چہرہ لال ہویا ہے اے او نوجوان تے بہادر حضرت امیر حمزہ نے جنہ دا مکی دے اندر کوئی مقابلہ نہیں کردا جڑا مکی دے اندر کوئی حضرت امیر حمزہ دے سامنے نہیں آ سکدا اتنے نوجوان تے بہادر تے سپاہ سالار میرے پیغمبر دے چچا حضرت امیر حمزہ نے انج ابو جال دے کول گئے ابو جال انج کافرم دے اندر تے بڑیاں پھوپاں پیا مار دائے کہ میں انج سونے پیغمبر نو نقصان پچا کی آیا وا میں انج سونے پیغمبر نو مار کی آیا وا انج سونے پیغمبر دا خون بہا کی آیا وا کون جڑا میرے کولو بدلہ لوے او دا تے کوئی والد او دا تے والد بھی دنیا تے کوئی نہیں او دی تے ماں بھی دنیا تے کوئی نہیں انج میرے سونے پیغمبر دیاں نال گستاخیاں پیا کر دے تے نال خوش پیا ہوندا میرے آقا دے چچا انج بیت اللہ دے قریب ابو جال دے کول آئے نے نال ابو جال دے قریب آ کے حضرت امیر حمزہ نے انج تلوار دا دستہ یا کمان حضرت امیر حمزہ نے ابو جال دے سر تے ماریا ابو جال بھئی امام دا سر پھٹ جامدا ہے خون نکلنا شروع ہو جامدا ہے حضرت امیر حمزہ فرمان دینے ابو جالا خبردار اے نہ سمجھی کہ محمد دا والد دنیا تے موجود کوئی نہیں اے نہ سمجھی سونے پیغمبر دی امی دنیا تے کوئی نہیں اے نہ سمجھی محمد صلی اللہ علیہ وسلم اس مکہ مکرمہ دے اندر لوارس ہے اے نہ سمجھی محمد دا اس مکہ مکرمہ دے اندر کوئی نہیں حضرت امیر حمزہ فرمان دینے جنی دیر تاکہ حمزہ زندہ ہے میرے پتیجے نو کوئی نقصان نہیں پہنچا سکدا ابو جالا یاد رکھی اگر تو اج تو بعد میرے سونے پتیجے دے وال انج میلی نگاہ نال ویکھیا میں تیری آنکھ نو نکال دوانگا جیڑی انگلی میرے پتیجے وال اٹھے گی میں مکے دے اندر او ہاتھ اتار دیاں گا جیڑی میرے پیغمبر دے وال غلط ارادے دے نال جڑا کوئی قدم اٹھائے گا میں حمزہ او دا قدم
قدم او دیاں لتاں علیحدہ کر دیاں گا میں او دے جسم دا انگ انگ علیحدہ کر دیاں گا خبردار جے میرے بھتیجے وال غلطی رابطے دے نال ویکھیا اتنا بہادر تے نوجوان میرے پیغمبر دا چاچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت امیر حمزہ بدلہ لے کے تے واپس جم دینے پئے تے میرے آقا دے کول حضرت امیر حمزہ تے جام دیو نا کھیون کوٹیو مسجد طیبہ دی اندر آن والیو نبی دیو دیوانیو تے پروانیو اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جان دیو نا میرے آقا کس حالت دے اندر کس انداز دے اندر ذرا تینوں میں اس مکہ مکرمہ دے انہاں حالات دی طرف لے کر کے جانا چاہنا جدوں میرے آقا دا سر مبارک زخمی ہے نا خون چو فوارے پہ نکل سر چو خون پیا نکل دا میرے آقا دے تے میرے آقا نو بڑی شدت دی تکلیف ہے تے حضرت امیر حمزہ بدلہ لے کر کے واپس آندے نے پہ میرے آقا دے گھر دی طرف تے جام دیو نا میرے آقا علیہ السلام انج اپنے گھر دے سیم دے اندر بیٹھے نے تے میرے آقا علیہ السلام تے انج سر دیاں پٹیاں کرن والا کون ہے انج میرے آقا دیاں مرم پٹیاں کرن والا کون ہے اس مکہ مکرمہ دی دھرتی دے اندر جدو سارے میرے پیغمبر دے ویری تے سارے میرے پیغمبر دے دشمن او دو میرے پیغمبر دیاں بیٹیاں میرے آقا نال پیار کر دیاں تے میرے آقا دی بیٹی سیدہ فاطمہ ننے ہتھاں دے نال سیدہ ام کلثوم سیدہ زینب حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دیاں بیٹیاں میرے آقا دے اردا گرد بیٹھیاں نے میرے آقا علیہ السلام دیاں بیٹیاں توجہ کرے آجے بیٹیاں والیو تسی تے جام دیو نا بیٹیاں اپنے والدین تے نال کنیاں محبتاں کر دیاں نے بیٹیاں تے اپنے والدین دے نال کنا پیار کر دیاں نے بیٹیاں تے اپنے ابو دے نال کنا پیار کر دیاں نے بیٹیاں تے اپنی امی دے نال کنیاں محبتاں کر دیاں نے انج میرے آقا بیٹھے نے تے اردا گرد میرے پیغمبر دیاں بیٹیاں بیٹھیاں نے انج کپڑے دے نال اپنے ابو دا سار مبارک پہیاں صاف کر دیاں نے میرے تیرے سونے پیغمبر دا سار پہیاں صاف کر دیاں نے تے نال حضرت زینب تے رقیہ تے ام کلثوم نالے اکھاں چوان سونے ابو دا غم ویکھ کے اپنے ابو جان اپنے والد دی پریشانی نو ویکھ کے تکلیف نو ویکھ کے بیٹیاں پریشان تے اکھاں جو آنسو تے چھم چھم روندیاں نے پئیاں نال آمدیاں نے پئیاں ابو جی تسی بار لوگاں نو جڑی تبلیغ کر دیو نہ کریا کرو سانو کر لیا کرو او مکے دے لوگ تانوں برا بھلا کہندے نے ساڈے کولوں ابو جی برداشت نہیں ہوندا سانو واز کر لیا کرو ابو جی سانو تبلیغ کر لیا کرو ابو جی سانو قرآن سنا لیا کرو ابو جی سانو توحید دیاں دعوتاں دے لیا کرو ابو جی نہ مکے والے اندے وچ نہ جایا کرو جڑی جڑے توانو نقصان پہنچاندے نے ابو جی نہ جایا کرو جنہاں نو تسی تبلیغ کر دے جے کدی تواڈے تے گندیاں اوجریاں رکھ دے نے ابو جی کدی تواڈے تے پتھر برساندے نے ابو جی کدی تواڈے گلے دے اندر انج رومان پا کے تے وٹ دیندے نے کدی کس انداز دے نال تکلیفاں کسی کس انداز دے نال پریشان کر دے نے ابو جی ساڈے کولوں تواڈیاں تکلیفاں ویکھیاں نہیں جاندیاں ابو جی ساڈے کولوں تواڈیاں پریشانیاں ویکھیاں نہیں جاندیاں توجہ کریا جے ذرا اکھاں کھولیا جے میرے ول ویکھیا جے میرے آقا علیہ السلام فرماندے نے میری او بیٹی ہو مینوں پتہ ہے تسی میرے نال بڑا پیار کردیاں جے لیکن اللہ دی طرفوں جیڑیاں ڈیوٹیاں لگیاں نے یا ایھا الرسول
بلغ ما انزل الیک من ربک، فرمایا سونیو تہاڈا کم تبلیغ کرنا ہے۔ فرمایا بیٹی فاطمہ، بیٹی زینب ام کلثوم میریاں ڈیوٹیاں تے عرش والے رحمان نے لگا دیتیاں نے، میں جنی دیر تک زندہ رہانگا میں اس توحید دیاں دعوتاں دیندا رہانگا۔ حضرت امیر حمزہ جمدے نے بھتیجیا خوش ہو جا، میں تیرا بدلہ لے کر کے آیا۔ میرے آقا فرماندے نے چچا کا بدلہ؟ فرمایا ابو جہل نے تیرا خون بہایا، میں بھی ابو جہل دا خون بہا کر کے آیا۔ بجائے اس دے میرے آقا خوش ہو، میرے آقا دے چہرے انور تے مسکراہٹا آون، نہ میرے آقا رون لگ پے، میرے آقا زارو قطار رول لگ پے، میرے آقا دیاں اکھاں چوں آنسو نکل آئے۔ میرے آقا فرماندے نے انج تے پاویں سارے کافران مار دے، میں نہیں ہوں راضی پاویں اے مکہ اجاڑ دے، مینوں جے راضی کرنا میرے چچا، مینوں جے راضی کرنا پھر کلمہ پکار دے۔ سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی، جو کہ مدینے والے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے جب انی گل سنی نا، حضرت امیر حمزہ نے اپنی نظراں جھکا لیاں، فرمایا کون ہے جیدہ بدلہ کوئی لے کے آوے تے خوش نہ ہوئے تے داد نہ دوے؟ کیا چنگا کیتا ہی بدلہ لے آیا ہے، چنگا کیتا ہی صاحب برابر کر رہے ہیں؟ لیکن میرے بھتیجے دا تے مزاج ایسا نہیں، رویہ ایسا نہیں، اللہ اکبر کبیرہ، میرے آقا دا کردار ایسا نہیں۔ میرے آقا فرماتے ہیں میرے چچا میں بدلے لین آیا، اور میرے سوتے سامین تھوڑا تھوڑا بولو، میں بدلے لین آیا، بدلے لین نہیں آیا۔ میرے آقا بدلے لین آئے تے امت کوئی بدلہ چھڑن آئی، امت بدلہ نہیں کوئی چھڑن آئی۔ نبی پاک جی دا کلمہ اسی پڑھے ہے، وہ بدلے لین نہیں آیا تے آج دی امت کوئی بدلہ چھڑ دی نہیں، پورے گن گن کے حساب کر دی۔ اللہ اکبر۔ آئیے نبی پاک دی سیرت وال آئیے، نبی پاک علیہ السلام دا مزاج کیسا ہے، اللہ اکبر، کردار کیسا ہے۔ میرے آقا نے دعوتہ کیڑیاں دیتیاں نے، توجہ کریا جے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت امیر حمزہ فرماندے نے جے تو انجی راضی ہے پھر کلمہ پڑھا تے اپنا مرید بنا۔ سبحان۔ حضرت امیر حمزہ نے کلمہ پڑھیا، نبی دے دیوانے تے پروانے بن گئے، نبی پاک دے صحابی بن گئے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے بدلہ لیا، لیکن میرے آقا فرماندے نے میں بدلے لین نہیں آیا، میں تے رحمتاں لٹان آیا ہاں، میں تے رحمت دے موتی بکھیرن آیا ہاں، میں تے محبتاں دا پیغام لے کر کے آیا ہاں۔ آئیے توجہ کیجئے، جے میرے آقا انی رحمت بن کے آئے نے، میرے آقا علیہ السلام دا مقام وے، پھر کیوں نہ نبی پاک علیہ السلام نال اسی بھی محبتہ سمداز نال کریے جی میں صحابہ کرام کر گئے نے رضی اللہ تعالیٰ نو۔ توجہ کرے آجے، ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دے۔ جیڑے تے نبی پاک دے دیوانے نے آنکھوں سبحان تھوڑا یہ اسلاق ہے آنکھوں سبحان۔ ساڈا نبی سانو جان تو پیارا۔ میرے دل دا ایمانی جذبہ اور میرے دل دا کفیت کیسی ہے او دا اظہار کرن لگا تواڈے سامنے۔ ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دے۔ ساڈا سونے بینا، ساڈا مرشد بینا، ساڈا مدنی بینا ہوندا نہیں گزارا تے جنوں سارا جگ جان دے۔ اور
اور سونے دیاں صفتاں میں رج رج کرانگا سونے دیاں صفتاں میں رج رج کرانگا وہ پاک رسول تے درود بھی میں پڑھانگا لوکو گلی گلی لوکو گلی گلی ساڈا ہی کوئی نعرہ تے جلوں سارا جگ جان دے ساڈا سونے بیمنا ساڈا مرشد بیمنا ساڈا آقا بیمنا ہمدا نہیں گزارا تے جلوں سارا جگ جان دے اور توجہ کرے آجے تڑپیا جے نبی دیو دیوانے ہو اللہ سونے ساڈے اتے احسان فرمایا ہے اللہ سونے ساڈے اتے احسان فرمایا ہے کولو نہیں میامدہ لوگو فرمان بیچ آیا ہے کولو نہیں میامدہ لوگو فرمان بیچ آیا ہے کی چن ٹوٹے ہویا چن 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 ٹوٹے ہویا چن ٹوٹے ہویا کیتا جو اشارہ چن ٹوٹے ہویا پائی فیصل توجہ کری بیدار ہو کے چن ٹوٹے ہویا چن چن جویں نبی پاک دی نال میں بیان کرنا پیا ایمان والے نو تے نیند آندی کوئی نہیں ہے جو بیدار ہو کے تے ہوشیار ہو کے سندا چن ٹوٹے ہویا چن چن ٹوٹے ہویا کیتا جو اشارہ تے جلوں سارا جگ جان دے اللہ اکبر کبیرہ ہے میرے محبوب پیغمبر اور نبی پاک دے صحابہ اللہ اکبر کبیرہ صحابہ دے رتبے سناول ثوابے صحابہ دے رتبے سناول ثوابے غلام صحابہ صداول ثوابے آئیے جڑی میں گل کرنی چاہنا میرے محبوب پیغمبر دے صحابہ جنہاں نے اپنا تن من دھن قربان کیتا غزوہ احد دی گل کر رہا سا حضرت امیر حمزہ میدان احد دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ میدان احد دے اندر جنگ شروع ہوئے بڑے نبی پاک دے صحابہ شہید ہو گئے نے انج جنگ ختم ہوئی نا میرے آقا علیہ السلام میرے آقا فرماندے نے میرا چچا امیر حمزہ نظر نہیں پہ آمدہ صحابہ تلاش کرو نا میرا چاچا نظر نہیں پہ آمدہ حضرت امیر حمزہ نظر نہیں پہ آمدے صحابہ کرام چل دے انج نبی پاک علیہ السلام دے حکم دے انج میدان احد دا وزٹ پہ کر دینے ویندے نے پہ جڑے زخمی نے انہاں نو مرم پٹی واسطے لے کر کے جایا جاندہ ہے اور جڑے شہداء نے انہاں دی میت نو اٹھا کے تے انہاں نو کفن دفن دا انتظام کیتا جا رہا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے ویکھو صحابہ میرا چچا امیر حمزہ نظر نہیں پہ آمدا اللہ اکبر صحابہ نے تلاش کرنا شروع کیتا ویکھیا میرے حمزہ دے جسم دا لاشا میرے حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے جسم دا موزلہ کر کے رکھیا ہویا ہے میرے آقا علیہ السلام دا اور میں نو گل یاد آگے کتنے بہادر حضرت امیر حمزہ جدوں امیہ نو حضرت عبد الرحمن نے گرفتار کیتا امیہ کہنے لگا اوہ یار میں نو ایک گل دے دسنا او جنہیں میدان احد دے اندر تلوارہ پکڑیاں نے تے جیڑی صاف دے لنگ دا سی پیا صفایا کری جامدہ سی جنہیں کوئی ڈھال نہیں پکڑی جنہیں کوئی زیرہ نہیں پائی تے بڑے بہادرانہ انداز دے نال تے بڑے جذبے دے نال ایویں دوویں تلوارم دے نال کافرانو ختم کری جامدہ پیا جدھر جامدہ پیا کافرام دا خاتمہ ہندہ پیا اوہ عبد الرحمن میں نو دسنا او کون سی او کتنا کون اتنا نوجوان تے بہادر تے سپاہ سالار جدہ مکے دے کافر مقابلہ نہیں پہ کر دے جڑے مکے دے کافر
جعفر اس نوجوان دے نال اکھاں نہیں ملا سکدے، او دا سامنا نہیں پہ کر دے، جدھر حمزہ جامدے نے کافر منہ پھیر جامدا ہے۔ اتنے نوجوان حضرت عبد الرحمن فرماندے نے او میرے نبی دا چاچا حمزہ ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ انج حضرت امیر حمزہ نو انج مقابلے دے نال کوئی نہیں سی ہرا سکدا، مقابلہ کر کے کوئی نہیں سی ہرا سکدا۔ اللہ پاک نے جوانیاں سی عطا کیتیاں، اللہ پاک نے سپہ سلاریاں سی عطا فرمائی ہے۔ انج وحشی جڑا ہے پتھر دے پیچھے لکے آئے چھپے آئے، انہیں نیزہ ماریا حضرت امیر حمزہ دے انج ناف دے نیچے لگ دائے، نیزہ آر پار ہو جمدہ ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انج زمین تے ڈگ جمدے نے، کمزوری بڑی ہے، انج خون دے فوارے پہ نکل دینے۔ تھوڑی دیر گزری ہے، حضرت امیر حمزہ دی روح پرواز کر جاندی ہے، میرے حضرت امیر حمزہ شہید ہو جاندے نے۔ ادھروں ہندہ آ جاندی ہے، ہندہ نے نبی پاک علیہ السلام دے چچا حمزہ دیاں انگلیاں کٹریاں شروع کر دیتیاں نے، حضرت امیر حمزہ دے بازو کٹنے شروع کر دیتے نے۔ اس عورت ہندہ نے میرے پیغمبر دے چچا دے پیرم دیاں انگلیاں کٹنیاں شروع کر دیتیاں نے، انج جسم دے انج سینے نو چاک کیتا ہمدہ نے، انج میرے پیغمبر دے چچا دے جسم دو انج جسم دے دو ٹکڑے کیتے، سینے نو چاک کیتا گیا ہے، سینے نو کھولیا گیا ہے۔ انج ہمدہ نے چاکو دے نال حضرت امیر حمزہ دا کلیجہ باہر نکالیا ہے، انج دل باہر نکالیا حضرت امیر حمزہ دا۔ ظلم اتنا حضرت امیر حمزہ اور احمد سید الشہداء کیا جامدہ، احمدنی حضرت حمزہ نو شہیدان دا سردار کیا جامدہ، احمدنی اللہ پاک نے سید الشہداء دا لقب عطا کیتا۔ انج سینہ پھاڑیا جامدہ، چاکو دے نال کلیجہ باہر نکالیا جامدہ ہے۔ انج حمزہ نے نبی پاک دے چچا دا کلیجہ چبام دیاں کوششاں کیتیاں نے لیکن چبایا نہ گیا، زمین تے سٹ دیتا۔ حضرت امیر حمزہ دیاں کھا نکال دیتیاں جامدیاں نے، حضرت امیر حمزہ دا نک کٹ دیتا جامدہ ہے، حضرت امیر حمزہ دا کان کٹ دیتا جامدہ ہے، حضرت امیر حمزہ دے جسم دے اوز جڑے نے ہاتھ پیر جڑے نے کٹ دیتے جامدے نے، انجم جسم دا موسلا کر دیتا جامدہ ہے۔ انجم میرے آقا دے صحابہ نے جدو ویکھی آنا حضرت امیر حمزہ دے اے کان تے نک جڑے نے کانے انم دا ہار بنا کے انج تاگے دے اندر رسی دے اندر پرو کے تے انج رکھیا ہویا ہے۔ میرے آقا نو دسیا گیا، میرے آقا اپنے چچا دے میت تے آئے نے، میرے آقا علیہ السلام ڈائی مار کے رون لگ پے۔ میرے آقا فرماندے نے اے چچا تم تے میرے نال بڑا پیار کردہ سے، تم تے میرے نال بڑیاں محبتہ کردہ سے، میرا ابو دنیا تے کوئی نہیں، ابو عبداللہ دنیا تے کوئی نہیں، میں جدو حمزہ تینو ویندہ مینو باپ دیاں محبتہ یاد آ جاندیاں، تم تے میرو باپ والا پیار بھی کیتا، تم تے مینو ویرہ والا پیار بھی کیتا، تم تے مینو یارہ والا تے دوستہ والا پیار بھی کیتا، تم تے مینو پائیاں والا پیار بھی دیتا۔ حمدہ میں تیری شہادت تے بڑا غم زدہ ماں، ادھروں نظرہ پئیاں ایک عورت پئی ہوندی ہے، عورت میدان احد دے اندر آ جاندی ہے، دسیا گیا سونیوں تواڈی پھوپھی صفیہ آئی ہے رضی اللہ تعالی عنہ، حضرت امیر حمزہ دی ہمشیرہ آئی ہے نا، ہمشیرہ دیاں اکھاں چ آنسو نے، فرمایا میری پھوپھی صفیہ نو روک دیتا جاوے۔ حضرت صفیہ فرماندیاں میں اے میرے سر تے تاج، اے سونیوں سونیا نبی میرے بھتیجیا، مینو پتہ میں واویلا نہیں کرانگی، میں وہم نہیں پاوانگی، غلط جملے ادام نہیں کرانگی، لیکن میں چاہتیاں میں آخری دفعہ اپنے ویرے دا دیدار کر لواں۔ اور شالا بچھڑن نہ ویر کسے دے، شالا بچھڑن نہ ویر کسے دے، نہ ہون نمانیاں بینا جنہ بینا دے ویر نہ کوئی، او نہ دنیا تو کی لینا
حمزہ دی ہمشیرہ انج پہن آئی ہے میرے آقا نے اجازتاں دے دیتیاں نے میرے آقا دی پھوپھی جان حضرت حمزہ دی ہمشیرہ آئیے نا انج چل دی اپنے ویر دے لاشے تے آ کھڑی ہوئی ہے اکھاں جوان چھونے تے اکھاں برس دیاں نے پئیاں انج حضرت امیر حمزہ دی کٹی انگلی انج حضرت صفیہ دیاں نظراں دے وچ آئیے انج انگلی پکڑی حضرت امیر حمزہ دی پہن نے تے کہندی ہے بھتیجے محمد اے تے میرے ویر حمزہ دی انگلی ہے اے او انگلی ہے جدوں میرا ویر میرے گھر ہوندا انہاں انگلاں دے نال انہاں ہتھاں دے نال میرے سر تے ہاتھ رکھدا تے میرے سر تے پیار دیندا تے کہندا وے میری یہ پہنا خوش رہ اللہ تینوں خوش رکھے تے دعاواں کردا میرے نال محبتاں کردا میرا ویر حمزہ میرے نال پیار کردا میرا ویر حمزہ میرے نال الفتاں کردا میرا ویر حمزہ اے میرے ویر دی اے ویکھ انگلی کٹی بھتیجے اے انگلی کٹی ویکھ کیویں میرے ویر حمزہ دے جسم دا کنج موصلہ کیتا گیا ہے کنج میرے ویر تے ظلم کیتا گیا ہے کنج میرے ویر تے ستم کیتا گیا ہے کی ظلم ڈھایا میرے ویر تے میں تے کوئی الفاظ کہاں گی فصبر جمیل نال حضرت صفیہ ویر دی میت تے کیسا حوصلہ پہمدہ پڑھ دیا نے ان اللہ مع الصابرین اللہ اکبر کبیرہ میں دسنا چاہنا اے میرے محبوب پیغمبر دے صحابہ نے جنہ اپنا تن من دھن قربان کر دیتا سونے پیغمبر دی عزت تے عظمت دی خاطر جنہ اپنا تن من دھن قربان کر دیتا دین اسلام دی خاطر تائیوں تے رب نے قرآن اندر فیصلے دے دیتے نے تائیوں تے رب نے انہاں صحابہ دی عظمت نو چار چند لگا دیتے اللہ فرماندے نے فرمایا اللہ پاک نے رضی اللہ عنہم ورضوا عنہ حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون وآخر دعوانا الحمدللہ